السلام علیکم دوستو سجنوں بھراو وسیب باسیو سونا سی چینل تے ایک بھرا راشد خان جندہ نا کمنٹ کیتن کہ ڈوڑے دی ایک فرمائش کی تھی آدن کے شاکر شجاع آبادی کا ایک ڈوڑا ہے اڑ جا کالے کاواں دل وچ رکھ لالچ چوری دا۔ اگر آپ اپلوڈ کر دیں تو بندہ شکر گزار ہوگا۔ راشد خان بھرا سونا سی اساں نوکر اساں تابعدار تاری فرمائش تے آج یہ ڈوڑا پیش کرنے پہ ہیں سونا سی خدمت دا موقع دیتے تو سن کمال مہربانی سی شروع کرنے ہیں سی۔ شاکر صاحب فرمیندن کہ اڈ ونج کاواں شالا غرق تھیویں نت دی کان لیندیں کوڑ مرندیں۔ اڈ ونج کاواں شالا غرق تھیویں نت دی کان لیندیں کوڑ مرندیں۔ نیوی اج تائیں سچی گال کیتی ایویں کوڑیاں قسماں چیندیں دھوت سڑیندیں۔ رکھ دل وچ لالچ چوری دا اندی آمد آن سنیندیں دھرم گلیندیں۔ ایویں وستیاں بھوں توں ول آندیں شاکر کو اتلیاں لیندیں آپ گھڑیندیں۔ ایویں وستیاں بھوں توں ول آندیں شاکر کو اتلیاں لیندیں آپ گھڑیندیں۔ سونا سی کمال مہربانی تاری فرمائش کو سب پورا کر دیتے، خود بھی سن سو دوستے نال بھی شیئر کرے سو تے کہیں بھی دوست کو کہیں بھی ڈوڑے دی اگر فرمائش کرنی ہوئے اساں کوشش کرے سوں سارے البم وچ موجود ہوئی سارے ریکارڈ وچ موجود ہوئی تو ضرور اپلوڈ کرے سوں۔ کمال مہربانی سونا سی اللہ پاک تا کو سارے وسیب کو اپنی امان وچ رکھے رب سونے دے حوالے سے۔